الحر رب العزت دی حمد و ثنا تو بعد درود بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا تاجدار پتہا باعث خلیق کائنات بزم صدر کائنات نبی اکرم شفیع معظم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اج دا ساڈا جمعۃ المبارک دا عنوان سیرت و شہادت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ انشاءاللہ آپ دی کچھ سیرت دا رنگ بیان کریں گے اور آپ دی شہادت دا بھی کچھ رنگ پیش کریں گے۔ آپ دے سیرت دیاں گلاں تے بہت زیادہ نہیں، لیکن میرا دل ہے کہ میں جلدی دے نال آپ دیاں گلاں سنا دے ماں۔ پہلی آیت پاک دے وچ بے شمار آیتاں، حالانکہ انہاں دی شان دے اندر انہاں جو سرکار نو آکھیا رب نے بھی اوہی پیغام بھیج چھڑیا۔ انہاں دا ایک یہودی دے نال مکالمہ ہو گیا، بحث و مباحثہ ہو گیا، تو یہودی بول کے آخدا ہے، منافق بول کے آخدا ہے کہ آج جڑا توڑے نبی دے اتر جبریل وحی لے کے آندہ ہے نا، آج جبریل ساڑھا دشمن ہے، انہیں ساڑھے اتنے عذاب دیاں گلہ لے کے آیا، ساڑھے وڈے وڈیریاں تے ایدی وجہ تو عذاب آیا۔ اے پیغام لے کے آندہ سی تے بڑے سخت پیغام لے کے آندہ سی تے آج جبریل ساڑھا دشمن ہے۔ تے حضرت عمر فاروق نے سنیا نا تے بڑا مٹھا جواب دیتا تے بول کے آکھیا جے جبریل تو آڈا دشمن ہے، پھر جیڑا جبریل دا دشمن ہے، پھر رب اس کافر دا دشمن ہو جاندہ ہے۔ آپ دے زبان جو انی گل نکلی تے رب نے فٹ قرآن نازل کیتا تے اللہ فرمایا من کان عدو للہ والملائکۃ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین۔ اللہ فرمایا کملی والیا تیرے عمر نال اے مباحثے کر دینے، تیرے عمر آکھ دینے اسی جبریل دا دشمنا، پھر سن لو جو عمر نے آکھیں میں قرآن میں چاک چھڑے آجے، پھر جیڑا جبریل دا دشمن ہے پھر رب اس کافر دا دشمن ہے۔ آپ دی شان دے وچ ویکھ لو رب نے قرآن نازل فرما دیتا۔ انشاءاللہ آگے آپ دے سیرت دے اندر سنا مانگے کہ جو الفاظ زبان چا نکلے رب نے قرآن بنا دیتے۔ سرکار فرمائے میرے دو وزیر دنیا دے اتے نے تے دو آسمانہ دے اتے نے، اور دو وزیر فرشتے جبریل تے میکائیل تے زمین دے اتے دو وزیر، ایک ابو بکر ہے تے دوسرا عمر فاروق ہے۔ میرے دو وزیر دنیا دے اتے نے۔ حضرات گرامی آپ دا نام عمر ہے، آپ دا لقب فاروق ہے۔ حضرات گرامی توجہ فرمایا جی، میں ٹائم ویسٹ کیتے ہیں بلا تمہید شروع کراں۔ سرکار نے ویکھے آگے مکہ دے اندر کچھ کافر ایسے نے، انہاں دے وچوں دو کافر ڈنڈے سوٹے آلے نے، جدو تو پورا مکہ ڈر دائے، سارے مسلمان غریب ماڑے بلال ورگے، امیہ ورگے، عمار بن یاسر ورگے، بلال حبشی ورگے، اے ماڑے غلام اے ڈر دے نے انہاں تو۔ کیوں ڈر دے نے کہ اے کافران تے جدو ٹائے اے مسلمان چڑھ جاندے نے تے بلال نو، عمار بن یاسر نو، انہاں نو اے دو کافر بڑا ہی مار دے نے تے کافر بڑا رو کے دعاواں مسلمانہ واسے تو یا اللہ اسلام ختم کر دے، لیکن اسلام کتھے ختم ہوئے وہ شمع کیا بجھے جسے روشن میرا خدا کرے۔ کافر سرکار دے دین نو بجان دا پلان بنا دے نے۔ حضرات گرامی توجہ فرمایا جی، ادھر سرکار نو خبر ملی، پتہ چلیا کہ روزانہ بلال نو، عمار بن یاسر نو، غریب صحابہ نو مارا پہندیاں نے تے اے بڑا ہی ڈر دے نے۔ تے سرکار بیٹھ کے دعا کر دینے، یا اللہ میں تیرے کو دعا مانگنا ماں، یا اللہ عز الاسلام عمر بن خطاب او عمر بن حشام، یا اللہ مکہ دے اندر دو ڈنڈے سوٹے آلے نے، دو طاقتور پہلوان نے، انہاں دے وچوں ایک دا نام عمر بن خطاب ہے، ایک دا نام عمر بن حشام ہے۔ یا اللہ یا میں نو عمر بن خطاب دے دے تے یا عمر بن حشام دے دے۔ تے اللہ حضرت بول کے آنکھ دینے اجابت کا سہرا عنایت کا جوڑا، اجابت کا سہرا عنایت کا جوڑا، دلہن بن کے نکلی دعائے محمد
محمد جو رو کے دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں. سرکار دعا کی تھی یا اللہ مکہ دے اندر دو ڈنڈے سوٹے والے نے, ایک دا نام عمر بن خطاب تے ایک دا نام عمر بن حشام ہے. یا اسلام عزت دین واسطے عمر بن خطاب دیتا تا یا عمر بن حشام دے دے. اللہ فرمایا کملی والے تیری زبان دے وچوں پہلے نکلیا سی عمر بن خطاب, جا ساتن عمر بن خطاب یہ تا کر چھڑے آئے. علماء فرماتے ہیں, مفسرین فرماتے ہیں کہ اگر سرکار او عمر بن حشام او دا مطلب ہوندہ یا سرکار اے یاد شرط نہ لاندے تو زبان چو انہا ہی کیا چھڑ دے یا اللہ عمر بن خطاب تے عمر بن حشام دے دے, اللہ دونوں عطا کر چھڑنے سان. حضرت گرامی توجہ فرمایا جی, سرکار نے ادھر دعا منگی تے ادھر کافران نے آپس سے اندر بیٹھ کے میٹنگ بنا لے. میٹنگ دے اندر بیٹھ کے مشورہ ہو رہے ہیں, سارے ایک دوجہ نے مشورہ دے رہے ہیں تے آخر نے اسلام دن بدن پھیلتا ہے پیا, اسلام دن بدن مضبوط ہو رہا ہے تے اے دے بارے کچھ سوچو, اے دا کچھ کرنا چاہیے ہے. اگر اسی ایسے طرح ہی بیٹھے رہے تے اسلام آستہ آستہ مضبوط طاقت بن جاوے گا. جدوں کافران نے ایک گل آکھی تے سارے نے آپس دے اندر مشورہ جتا, کسی نے آکھیا کہ سرکار نو جلا وطن کر دیو, اس ملک چو کر دیو, کسی نے کچھ آکھیا کسی نے کچھ آکھیا. تے ابو جہل بول کے آخد آئے کہ اسی ماد اللہ سرکار نو قتل کر دینے ہیں, شہید کر دینے ہیں, تو نہ سرکار ہونگے تو نہ دین دا پیغام ہوئے گا. گل طے ہو گئی تے ابو جہل نے اعلان کر چھڑیا جیڑا ماد اللہ سرکار نو شہید کرے گا انہوں میں 100 اونٹ دواں گا, نال ایک خوبصورت عورت دے نال لڑکی دے نال او دی شادی کرانگا. تے حضرت عمر بن خطاب نے او دو کلمہ نہیں پڑھیا, اسے ہی بزم دے اندر آپ بھی بیٹھے نے. تے آپ اٹھ کے آخر دینے ابو جہل اونٹاں دا انتظام کر, میں محمد اثار لے کے آیا. آپ انہی گل کہہ کے ٹر کے راستے دے اندر چلد جا رہے ہیں, ہاتھ میں تلوار پکڑی ہے, چہرے دے تیور چہرے دے تاثرات بدل گئے تے بڑے غصے نال لگے جا رہے ہیں. راستے دے اندر ایک حضرت نعیم ملے تے بول کے آکھیا کہ لگتا عمر بڑے جلال وچ بڑے غصے وچ جا رہے ہیں. تے پوچھیا عمر کتھے جا رہے ہیں؟ تے عمر بول کے آکھیا میں ماد اللہ محمد دا سر لین چلا واں, میں ماد اللہ محمد دا سر لین چلا واں. حضرت نعیم بول کے آکھیا محمد دا سر پاتو لے کے آویں, پہلے اپنے گھر دی جا کے خبر کر کے آ, تیری بہن تیرے پنویے نے اسے محمد دا کلمہ پڑھ لے آئی, اسے محمد دا کلمہ پڑھ لے آئی. بڑا جلال آیا, بڑا غصہ آیا, ٹردے ٹردے بہن دے کر گئے, کن دے وچوں کن لگا کے ویکھ دے نے, سوراخ دے وچوں ویکھ دے نے بہن تے پنویا قرآن دی تلاوت پہ کر دے نہیں. ہن پیانا ویراں دی بہناں دے آواز پہچان لیندیاں نے. بہن بول کے آکھدی ہے جلدی دے نال چھپ جاؤ, میرا ویر عمر آ گیا ہے, انہیں بڑا مارنا ہے, اے بڑا طاقتور ہے, انہیں بڑا ہی مرنا ہے. سارے چھپ کے بہن نے جڑے ویلے ویکھیا عمر نے دروازہ کھڑکایا, جڑے ویلے دروازہ کھولن بہن گئی تے بول کے آکھدے نے بہنا مینوں پتہ چلیا تو اسے محمد دا کلمہ پڑھ لے آئی. بہن بول کے آکھدی ہے ویرا ہاں میں کلمہ پڑھ لے آئی. عمر بول کے آکھدے نے اپنے باپ دادے دا دین چھڑ دیتا آئی, آکھیا میں باطل چھڑ کے حق دے نال لگ گئیاں, منہ تے تماشا ماریا. بہن اگوں بول دیے بول کے آکھدے نے اج بڑیاں بولیاں آ گئیاں نے, اگے تے کدے بولی نہیں, اج تے بڑا اگوں بولنی ہے. بہن بول کے آکھدی ہے ویرا جدوں سچیاں تے لڑ لگ جائیے بولیاں پئی آ جاندیاں. ویرا جدوں سچیاں دے لڑ لگ جائیے بولیاں آپ ہی آ جاندیاں ہوندیاں نے. حضرت گرامی توجہ فرمایا جے جڑے ویلے عمر خطاب بول کے آکھدے نے تینوں بڑیاں بولیاں آ گئیاں نے, آکھیا سچیاں دے لڑ لگ جائیے بولیاں آپ ہی آ جاندیاں نہیں. بہن نوں بول کے آکھدے نے بہنا اگے میں ویکھیا تو قرآن دی تلاوت پئی کرنی ہے, مینوں بھی قرآن سنا, اس قرآن مینوں بھی سنا. بہن بول کے آکھدی ہے ویرا تو نہ پاک ہے, تو نجاست ہے, ان المشرکون نجس, مشرک نجس ہوندے نے, پاک ہو کے آ غسل کر کے آ پھر قرآن سنا مانگی. جڑے ویلے انہی
इन्नी गल हो गई उमर गुसल करके आ गए आखिया भैना हुण तां मैनू कुरान सुना भैन रब दा कुरान पढ़ दिए बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम भैन रब दा कुरान पढ़ दिए इन्नी गल आखी उमर बोल के आख्या भैना इत्थे ठहर जा ताहा दा की मतलब है भैन बोल के आखदी उमर ताहा मेरे कमरे वाले आका दी पेशानी दा नाम उमर बोल के आखिया ए कुरान केड़ी जुबान विच भैन बोल के आखिया ए अरबी दे विच उमर बोल के आख्या मैं अरबी मेरी मां अरबी मेरा बाप अरबी मेरा दादा अरबी अरबी मैं जानना एक होदी अरबी है कि समझ कोई नहीं आ रही इसका मतलब की है भैन बोल के आखदिया वीरा ताहा कमली वाले आका दी पेशानी दा ना है उमर बोल के आखिया भैना इत्थे ही ठहर जा जिदी पेशानी दी समझ नहीं आ रही उस पेशानी वाले दे कोल मैनू ले जा फिर कुरान जिदी पेशानी तो शुरू होता है ओदे सामने बैठ के ओदा कलमा भी पढ़ने उस कुरान भी सुनने अल्लाह बोल के आख्या जी दी पेशानी तो सब कुरान शुरू हो रहा है एडियां शाना वाला कुरान ते एडियां शाना वाला नबी और जी दी पेशानी दी समझ अरबियों ना आवे तो कुरान दी किवें समझ आवेगी ओदे कुरान दी किवें समझ आवेगी उमर बोले के आख्या भैना मैनू भी कमली वाले कोल ले जा मैनू भी कमली वाले दे कोल ले जा मेरे गले विच पटका पा ले ते तुरुंदियां सरकार दे कोल ले जाऊं उमर हुण लगे जा रहा सरकार वल इधरों सहाबा नू खबर हो गई उमर आ रहा है बिलाल हबशी भी जाके छुप गई अमार बिन यासर वर्गे गरीब दी सहाबा दियां दौड़ां लग गईयां सरकार फरमाया क्यों दौड़दे हो अर्ज की दिल च पाला उमर आ गया है इन्हें बड़ाई मारना है इन्हें बड़ाई मारना है जेड़ा वेले इन्नी गल हो गई हदा अमीर हमदा यके हो गया आखदने सहाबा गम ना करो जे उमर चंगे राधे नाल आया है ओनू कुछ नहीं करांगा जे नुकसान पुंजा भी नियत नाल आया है अज उमर बच के नहीं जावेगा जेड़े वेले इन्नी गल हो गई सरकार फरमाया चाचा जी बैठ जाओ पहले मैनू ये दसो उमर सर चुक के आ रहा है या सर सुट के आ रहा है अर्ज की कमली वाले उमर सर सुट के आ रहा है सरकार फरमाया चाचा मुबारक होवे रब ने मेरी दुआ कबूल कर ली है हुण उमर नुकसान पहुंचाण नहीं आया कमली वाले दी गुलामी करन आया आख्या गम ना कर चाचा जी वेखो सिर चुक के आ रहा कि सिर सुट के आ रहा है आख्या सिर सुट के आ रहा है फरमाया चाचा जी गम ना करो रब ने मेरी दुआ कबूल कर ली हुण उमर साडा ही बन गया है उमर फारूक जेड़े वेले कोल आए कलमा पढ़िया सरकार दी गुलामी इख्तियार की कलमा पढ़ के मुसलमान हो गए थोड़ी देर गुजरी तो नमाज का वक्त आ गया नमाज का वक्त आ गया सरकार उन्हें छुप के नमाज पढ़न लगे अर्ज की कमली वाले आ की सरकार फरमाया उमर ये साड़ी नमाज है ये साड़ी इबादत है अर्ज की कमली वाले असी सच्चे हैं सरकार फरमाया सच्चे हैं साडा दीन सच्चा है सच्चे हैं साडा कुरान सच्चा है सरकार फरमाया सच्चा है साडा रब सच्चा है फरमाया सच्चे हैं ते अर्ज की कमली वाला सच्चे होने बावजूद छुप के नमाज पढ़िए फिर उमर दे कलमा पढ़न दा की फायदा है उमर दे कलमा पढ़न दा की फायदा है अर्ज की कमली वाले छुप के नमाज नहीं पढ़नी जो सारे मक्के वालों के सामने नमाज पढ़नी है हजरात गिरामी हुण सरकार टुरते जा रहे हैं दो लाइना बन गई एक लाइन के अंदर सरकार दे चाचा जी अगे निगरानी करते तलवार फड़ के लगे जा रहे एक लाइन के अगे हज़रत उमर फारूक ने तलवार फड़ ली हुण टुरते जा रहे हैं जेड़े वेले उमर फारूक टुरते जा रहे हैं काबे दे विच जाके आखदे ने काबे वालियो ओए काबे वालियो अज सरकार नमाज पढ़ने आ गए मैं मुहम्मद दा कलमा पढ़ लिया दे
ابو جالا جے ہے جرت بلال نو ہاتھ لا کے بخا اے ابو جالا جے جرت ہے عمار بن یاسر نو ہاتھ لا کے بخا جے کسے نے اپنی ماں نو روانا ہے کسے اپنے بچے یتیم کروانے نہیں کسے نے اپنی بیوی نو بیوہ کرنا ہے آگے انہوں ہاتھ لا کے بخائے میں انہوں قتل کر دے مانگا بول کے آکھے ابو جالا اج تو بعد میں محمد نالا اتو آواز آئی جے عمر تو محمد نالے اسی پھر تیرے نال عمر بول کے آکھے جے کسی نے اپنی ماں نو روانا ہے بچے یتیم کرانے نے تے بیوی نو بیوہ کرانے تے کملی والے آقا دے غلاماں نو ہاتھ لا کے وکھائے تے بول کے آکھیا آج تو بعد ہاتھ لان لگا سوچے آجے میں محمد نال تے اتو آواز آئی عمر فاروق جے تو محمد نال تے پھر اسی آج تو بعد تیرے نال اسی تیرے نال حضرات گرامی توجہ فرماؤ ان کافر چاندے سان کہ سرکار دے نور دے چراغ بجھ جاوے سرکار دے دین نہ چراغ بجھ جاوے پڑھا قرآن تھے بھی ایڈی ٹھنڈی سبحان اللہ میری رات دی طبیعت خراب ہے میں پوری رات نہیں ستا ماؤنٹنگ کر کر کے الٹیاں کر کر کے برا حال ہے تے میں والد صاحب کہنے جمعہ پڑھان جو کی ہمت ہے تے ٹھیک نہیں تے کسی اور نہ بھیج دے تے میں کہنے سرکار دے عشق دے اندر سرکار دے دین دی خاطر جانا دے نظرانے دے دے مانگے یہ تے کدے ایک جانے جان دیئے جاوے ہزار ہونگے سرکار دین دی خاطر وہ بھی دے دے مانگے تے اپنی ایمانداری نہ دسو میں کہتے شروع دے بیچی ایڈی چوک کے سور نہیں لائی اجی میں کہا جو ہے گی دیکھی جائے گی تے میں شروع تو یہ لمبا پینڈا پا لیا ہے تو تسی قرآن نے آدھے نہیں سبحان اللہ بولن دے اچھا بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھی آواز نہ سبحان اللہ بولے انہوں کدے بیماری کوئی نہ ہوئے یا اللہ جڑا اس تو اچھی آواز نہ سبحان اللہ بولے مدینے چلا جاوے جڑے ویلے کافراں نے پلان بنایا سرکار دے نور دا چراغ بجھا دیتا جاوے اللہ فرمایا کمری والے یریدون لیطفئوا نور اللہ بِأَفْوَاهِهِمْ وَاللَّهُ مُتِمُّ نُورِهِ وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ اللہ فرمایا کملی والے ایک کافر چاندے نے تیرے نور دا چراغ بجھا دیتا جاوے تیرے نور نو ختم کر دیتا جاوے کملی والے غم نہ کر میں تیرے نالا میں کافروں میں بجھا دینا گا پانے کافروں نو گل ناگوار گزریں جدو ایک گل عارف کھڑی میاں صاحب نے دیکھی آپ نے قلم اٹھا کے آکھے بھوکا مار اے بھائی بھوکا مار اے بجھایا اے لوکا تے نور محمد اے بالا پر نور محمد کدے نہ بجھ سی پر نور محمد کدے نہ بجھ سی اے وعدہ حق تعالی فرمایا کملی والے چند نے تیرے نور دا چراغ بجھا دیتا جاوے تو میں تو نہیں تیرے نور دا چراغ بجھن دے میں گا تو میاں صاحب فرمایا پھوکا مار بجھایا لوکا نور محمد والا پر نور محمد کدے نہ بجھ سی اے وعدہ حق تعالی حضرات گرامی توجہ فرماؤں عمر نے کلمہ پڑھے مسلمان ہو گئے تو اتو فرشتہ آکے عرض کی تھی کملی والے یا مبارک ہوئے سرکار فرمایا کہا تھی مبارک عرض کی تھی کملی والا توڑے یار عمر نے کلمہ پڑھے آئے عرض کی تھی کملی والے عمر دے کلمہ پڑھن دے نال ایک خالی زمین والے نے خوشی نہیں اسی عرشاں والے نے عرشاں تے بے کے بھی خوشیاں منائی آنے حضرات گرامی توجہ فرماؤ حضرت عمر فاروق ان کلمہ پڑھے مسلمان ہو گئے انہوں تساں دیکھا ہے کہ جننے بھی صحابی نے ہجرت کی تھی سارے نے چھپ کے ہجرت کی تھی رات دے پچھلے پیر کدے کسی نے کنج سارے نے ہجرت کی تھی تو جدو واری آئی نا حضرت عمر خطاب دی تے سامان سارا تیار کیتا پیکنگ کی تھی تے ٹر کے جا کے ابو جہل لگول دے بول کے آکھے ابو جہلا انہی گالا کی تے ابو جہل ڈر گیا پتہ نہیں کی ہو گیا
آپ بول کے آخر دینا پجالا میں کرن لگاؤں ہجرت جے تیرے ویچ انی ہجرت کرن والے نو روکنا ہی تیرے ویچ انی جرت ہے وے او مکہ دی باہر جا کے پہاڑی دبال میں تک کھلو کے انتظار کرنا پہ پھر میں نے روک کے بخالا ہے راوی لکھتا ہے کہ آپ اسے کنی دیر کھلوتے رہے کسے کافر دی جرت نہیں پائی کہ عمر فاروق نو جی ہجرت واسے روک لوے آپ ہجرت کر کے مدینہ چل گئے حضرات گرامی توجہ فرمایا جی ان آپ جیڑی گل آخر نے رب او صحیح گل نو قرآن بنا دیندہ ہے کتنی خوش نصیبی والی گل ہے کہ جیڑا مشورہ دین او مشورہ رب قرآن بنا دے جے کسے یہودی نال گل بات ہو جاوے او دے نال مذاکرات ہونا تے آپ جیڑا جواب دین تو او بھی قرآن بن جاندہ ہے سرکار دے کول آ کے عرض کی تھی کملی والے توڑے کول آ کے مسلمان مومن کلمہ پڑھن والے توڑے کول آ کے مسئلہ پوچھ دینے گل بات کر دینے تے سرکار امہات المومنین نو آ کے تسی پردے وچ رہا کرو ان ادو پردے دا حکم نہیں سی آیا عورتاں واسطے پردے دا حکم ادو نہیں سی آیا جدو آپ نے گل کی تھی تے رب نے فٹ قرآن بنا دیتا اللہ نے پیغام بھیجا کملی والیا وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَاب کملی والیا انہاں اپنی امہات المومنین اے مومنہ دی ماما نو آکھو کہ جدو کوئی مسئلہ پوچھنا آوے تے پردے دے وچ چھپ کے رہا کرو پتہ چلیا کہ پردے دا حکم لے کے دیتا عمر بن خطاب نے عمر بن خطاب نے پردے دا حکم لے کے دیتا ہے حضرات گرامی توجہ فرماؤ انہیں ایک منافق ہے ایک یہودی ہے انہاں دی آپس اندر ہو گئی لڑائی جب انہاں دی آپس اندر لڑائی ہوگی تو منافق ان جھوٹے دعوے کر رہے سن کہ اسی مسلمان ہاں اسی کلمہ پڑھن والے ہاں اسی سرکار دے نوکر ہاں لیکن تو ٹھڈو کوئی نہیں سے کر دے جڑا سرکار دا عاشق ہوندا غلام ہوندا نو اشارے ضرورت نہیں تے جانا دے نظرانے پیش کر چھڑدا ہے منافق دی لڑائی ہوگی تے یہودی دی لڑائی ہوگی تے مسئلہ سرکار دے کول پیش آ گیا ان منافق بول کے آخر ہے کہ آج یہودیت تو آٹے جڑے سردار نے انہوں نے کولوں ادھا گل دا فیصلہ کرائیے تو منافق بول کے آخر ہے کہ تیرے سرداراں کولوں اس گل دا فیصلہ کرائیے تو یہودی بول کے آخر ہے جی تو غلامی دا ناز کرنا ہے جی دعوے کرنا چلا اسے کملی والا دے کولوں اس گل دا مسئلہ کر حل کروائیے منافق بھی ٹوریا تے نال اس یہودی بھی ٹوریا تے سرکار دی بارگاہ دے وچ تے آگے عرض کی تھی کملی والے انج مسئلہ ہے سرکار نے ساری گل بات سن کے یہودی دے حق وچ فیصلہ کیتا تے بول کے آکھیا منافق حق دے اتے نہیں تے آ یہودی حق تے وے میں فیصلہ یہودی دے حق وچ کیتا منافق نو گل بڑی ناگوار گزری تے آکھدا جی میری تسلی نہیں ہوئی ٹریا ٹریا آگے گیا تے آگے حضرت ابو بکر صدیق دے کول بول کے آکھدا ہے جی ساڈا فیصلہ کرو آپ نے ساری گل بات سنی تے اس یہودی دے حق وچ سارا فیصلہ کر چھڑیا انہوں پھر بڑا ناگوار گزریا او آکھدا جی نہیں میری تسلی نہیں ہوئی عمر فاروق دے کولو جا کے مسئلے دا حل کروائی ہے جدو حضرت عمر فاروق دے کول آئے نا تے آپ نے پوچھیا کہ اس تو پہلا کسے کو مسئلہ پیش کیتا گیا ہے آکھا جی سرکار دے کول بھی کیتا گیا ہے تے حضرت ابو بکر صدیق دے کول بھی پیش کیتا گیا ہے آکھا انہاں کی فیصلے دا حل کیتا ہے تے منافق تو یہودی ایک بات سے بول کے آکھ دینے جی انہاں یہودی دے حق وچ فیصلہ کیتا ہے تو منافق بول کے آکھدا جی میری تسلی نہیں ہوئی تے میں تواڈے کول فیصلہ کران آ گیا تے آپ بول کے آکھدے نے تھے بیٹھ جا تیرا فیصلہ میں ہونے کر لینا منافق بیٹھ گیا یہودی بھی بیٹھ گیا اندر کے تلوار لے کے آئے او دی گردن اڑا کے پرا رکھ دیتی ہے بول کے آکھیا جڑا کملی والے دا فیصلہ نہیں مندا جڑا کملی والے دے فیصلے نو منظور نہیں کردا او دا فیصلہ پھر عمر بن خطاب دی تلوار کر دی بول کے آکھیا جڑا کملی والے دا فیصلہ نہیں مندا او دا فیصلہ پھر عمر بن خطاب دی تلوار کر دی ہوتی ہے او دا فیصلہ عمر بن خطاب دی تلوار کر دی ہے حضرات گرامی توجہ فرماؤ مسئلہ سرکار دے منافقت کول او منافقہ دے باپ دادے سارے اکٹھے ہو کے سرکار دے کول جی ویکھ لو جی عمر نے نہ حق قتل کر چھڑیا ہے عمر نو چاہیے سی کہ گل بات سندا مسئلہ سندا کوئی فیصلہ کردا اے جیوں نے یہودی دی منافقت واسطے یہودی واسطے آکھیا کہ یہودی آکھے نہ کہ تو اپنے کملی والے دے کول لے گیا سو جھوٹیاں قسماں چکن لگے تے رب نے پھر فٹ قرآن نازل فرما دیتا اچھا بولو جڑے ویلے منافقاں نے آ کے سرکار دے کول مسئلہ پیش کیتا رب نے فٹ قرآن پیش کیتا سرکار نے
کول رب نے پیغام بھیجیا تے سرکار نو فرمایا کملی والے اے جھوٹ بول دے نے رب دے قرآن نے آکھیا فلا وربک لا یؤمنون حتی فیما شجر بینہم کملی والے انہیں دیر تک مومن نہیں ہو سکتا جیڑا تیرے فیصلے نو نہ من لوے حضرات گرامی توجہ فرماؤ اللہ پیغام بھیجا کملی والے اے جھوٹ بول دین جی اسی بڑے مسلمان ساں اسی بڑے تقوی والے ساں اسی بڑے ایمان والے ساں کملی والے میں مقدی گل اے مقادمہ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم کملی والے انہی دیر تک وہ بندہ مومن ہی نہیں ہو سکتا کیوں کی کرنا پوے گا جنہی دیر تک محمد عربی دے فیصلے دے عمل نہ کر لگے ایسا منافق نے سرکار دے فیصلہ تے عمل نہیں کیتا تے عمر نے جو کیتا چنگا کیتا ہے حضرات گرامی توجہ فرمایا دے سرکار تے کولا پوچھا گیا کملی والے سرکار فرمایا لو کان بعد نبی لکان عمر بن خطاب سرکار فرمایا اگر میرے بعد کوئی نبی ہوندا نا اور نبی عمر بن خطاب ہوندا لیکن رب نے میرے اوتے نبوت دا سلسلہ ہی بند کر چھڑیا لا نبی آبادی میرے بعد کوئی نبی نہیں چھے اگر میرے بعد کوئی نبی ہوندا تو عمر بن خطاب ہوندا حضرات گرامی توجہ فرمایا جی پوچھا کہ یا رسول اللہ قیامت علی دن سب تو پہلا رب کدے نال مصافہ کرے گا مصافہ کہنے سلام لینا ہاتھ کدے نال رب ملاوے گا تو سرکار فرمایا قیامت علی دن رب سب تو پہلا میرے عمر بن خطاب نال مصافہ فرمائے گا حضرات گرامی توجہ فرمایا جی وہ بھی وقت آ گیا کہ آپ دی دور خلافت دا وقت آ گیا دور خلافت دے اندر او ویلا آ گیا کہ ایک ملک فتح آیا تے ملک فتح ہو دنال سارے دے حصے دے وچ چادر آئیاں جدو سارے دے حصے دے وچ چادر آئیاں تے حضرت عمر بن خطاب دے حصے وچ بھی چادر آ گیا تے یاد رکھیا جی حضرت عمر بن خطاب دا قد بڑا لمبا سی تے قد سی تے آپ نے مچھاں دا حصہ لمبا رکھیا ہوندا سی تے آپ وٹ چاڑ کے جدو کافروں دے مقابلے چاہتے ہیں تو وٹ چاڑ دے ہیں تو بول کے آخر دینا کافرو اے نہ سمجھا دے کہ تو ہی طاقت وارو آپ دیکھ لو محمد عربی دے غلاموں نے بھی لڑائی لڑنی آندی ہے انہاں آپ دا قد مبارک لمبا سی آپ دے حصے وچ آ گئی ہیں چادراں ایک ایک چادر سارے دے حصے وچ آ گئی حضرت عمر بن خطاب دے حصے وچ بھی چادر آئی تے نواں سوٹ پا کے تے آپ ان منبر دے اوتے بیٹھ کے آخر دینے اے لوگو سنو می اطاعت بھی کرو انہی گل بول کے آخر سامنے حضرت سلمان فارسی بھی بیٹھے آپ بول کے آخر دینے نہ ہی سنا گے تو نہ ہی اطاعت کران گے آپ فرمایا اے سلمان ہویا کی ہے آپ بول کے آخر یہ نواں سوٹ پایا کتھوں آیا ہے وقت دا حکمران ہوئے 22.5 لاکھ مربع میل دا کلا ہی حکمران ہوئے آج تک کسے جرت نہیں پہن دی کسے نے کچھ کہن دی آج کسے وزیر بشیر کسے بادشاہ نو کوئی جرت نہیں رکھ دا گل کرنے دی تے او وقت دا حکمران وقت دا خلیفہ حضرت سلمان فارسی سامنے بیٹھ ٹوک چھڑیا تے بول کے آکھیں نہ ہی سنا گے تے نہ ہی اطاعت کران گے آپ بول کے آکھیں دینا سلمان کیوں نہیں سنا گے تے کیوں نہیں اطاعت کران گے ہویا بھی ہے تے بول کے آکھیں آج جڑا نواں سوٹ پایا کتھوں آیا ہے وقت دا حکمران پوچھا جا رہا ہے نواں سوٹ پایا تے کتھوں آیا ہے آپ بول کے آکھیا جی جڑا ملک فتح ہے تے وہ سارے دے حصے وچ چادر آئیاں تے میرے حصے وچ بھی ایک چادر آ گئی تے سلمان فارسی بول کے آکھدے نے چادر آئیاں او تواڈا قد بھی لمبا او تواڈی جسامت بھی صحیح تے تواڈا سوٹ بن گیا تے اسی نکے قد والے ہو کے ساڈیاں چادراں دے نال ساڈا سوٹ نہیں بنیا تے تواڈا سوٹ کیویں بن گیا آپ بول کے آکھدے نے عبداللہ بن عمر کھلو ذرا جی بابا جان حضرت عمر بن خطاب بول کے آکھ دینے عبداللہ یار آپ پہ دس ابا جی میں کی دساں آکھے چادر 10 سوٹ کی میں بنیا عبداللہ کھڑے ہو کے آکھ دینے چاچا جی اے جڑی چادر دا سوٹ بنیا ہے ایک چادر دا سوٹ نہیں بنیا اے جڑی میرے اس چادر آئی سے میں بھی اپنے باپ نو دے دیتی تو میرے باپ نے دو میں چادر ہی کٹھیاں کر کے اس چادر دا نواں سوٹ بنا لے آئے تو جدو انہی گل ساری گل کنفرم ہو گئی کہ عمر بن خطاب نے کہتے بیت المال دا مال نہیں کھادا
آپ سامنے بیٹھ کے آگے ٹھیک ہے عمر کر خطاب سنا گے بھی تے اطاعت بھی کریں گے سنا گے بھی تے اطاعت بھی کریں گے حضرات گرامی توجہ فرماؤ او عمر بن خطاب بیت المال کی میں حفاظت کرتا ہے وہ بھی ویلہ آگے آکے حضرت عثمان غنی فرماندے نے کہ سخت گرمیاں دی رات سخت گرمیاں دا دن ہے تو سورج صبح نیزے تو اٹھے چڑھیا این جی بھی تُسی ویکھ دو 12 دا وقت ہوندہ ہے تو سورج بالکل اپنی تبش دے اندر ہوندہ ہے تو عثمان غنی روایت کر دینے کہ میں کی ویکھنا ماں کہ میں ہوا وہاں سے اپنے کار دی کھڑکی کھولی تو میں ویکھیا او دور کوئی بندہ نا اونٹ سامبھل رہا ہے اونٹ نو اپنے اندر کرن رہا ہے اونٹ نو اپنے شکنجے دے وچ پیا کرتا ہے آپ ویکھیا کہ لے بھئی پتہ نہیں کہ ہو جائے انسان ہے اگر تو اونٹ چرانا ہی سی تے وقت ٹھنڈا ہو لیندہ سورج غروب ہو لیندہ تو پھر جا کے اونٹ چرا لیندہ اجی انی گل سوچ دینے تے حضرت عمر فاروق اونٹ لے کے واپس آ گئے واپس آئے تھے آکے آکھیا اے عمر بن خطاب منیا تو سی وقت حکمران ہو وقت دے خلیفہ ہو وقت دے بادشاہ ہو لیکن انی سخت گرمی دے ویچ اونٹ پہ چار دے ہو او گرمی ہے جڑی چھاند تھلے بھی بندے کو نہیں بیٹھا جا رہا آج دے ساڑھے کو پکھے لگے ہیں اے سی لگے نا کولر نے وہ بھی وقت ہوں سی نا پکھے ہوں دے سن نا اے سی ہوں دے سن لیکن پھر بھی سرکار دی غلامی دے ناز کرتے ہوں دے سن بول کے آکے انی سخت گرمی ہے کہ چھاند تھلے بھی نہیں بندے کو بیٹھا جا رہا گرمی برداشت نہیں ہو رہی کہ تُسی توپ دے اندر جا کے اونٹ پہ چران دے سو آپ بول کے آکھے اے عثمان یار میں اونٹ نہیں سا چار دا پیا یار اب بیت المال دا ایک اونٹ پچ گیا سی تو انہوں میں پھڑ کے واپس لے کے آ رہا سی تو میں نہیں چاہتا کہ خلافہ دے اندر کوئی دیانت دے اندر امانت دے اندر کوئی خیانت ہو جاوے حضرت سلمان فارسی تو کولو پوچھیا گیا حضرت عمر بن خطاب بول کے آخر سلمان یار تو پچھو جدید پشتی بادشاہ رہا میں تیرا باپ بھی بادشاہ سارے بادشاہ دے اندر رہا میں تو 10 بادشاہ کون ہندہ ہے حکمران کون ہندہ ہے بادشاہ کون ہندہ ہے تو محمد عربی دا غلام کون ہندہ ہے آپ بول کے آخر نے جڑا وقت دا بادشاہ اون ہندہ ہے جڑا لوگوں کو ٹیکس کدے پورا لوے اپنیاں کو لوگ کٹ لوے مالا آلیاں کو دولت اللہ کو لوگ کٹ لوے تے غریبان دے کو زیادہ ٹیکس لے گے اس ٹیکس نو عوام دے اتلام دے اندر خیانت کرے او وقت دا بادشاہ ہندہ ہے تے آکھیا پھر خلافت اللہ کون ہندہ ہے تے بول کے آکھیا خلیفہ او ہندہ ہے جڑا لوکاں کو نہ ہی ویکھے کہ زیادہ مال والا کیڑا ہے نہ اے ویکھے کہ اپنا قریبی کیڑا ہے سارے نو برابر رکھے ایک کو جنہ ٹیکس وصول کرے جدو عوام دے اتے لان دی واری آوے تو او دے اندر خیانت نہ کرے پورا حق عوام نو دوے او خلیفہ ہوندا ہے تے آپ بول کے آخر نے پھر میرے بارے تیرا کی خیال ہے میرے بارے تیرا کی خیال ہے تے حضرت سلمان فارسی بول کے آخر نے یار تو کوئی بادشاہ ہے تو تے وقت دا خلیفہ ہے تو تے وقت دا خلیفہ ہے نہ تیرے اندر کوئی خیانت ویکھی ہے نہ ہی تو ٹیکس لین دے اندر نہ کوئی امید ویکھیا تے نہ غریب ویکھیا تو جو بھی کرنا ہے محمد عربی دے دین دے برابر سارا کچھ کرنا ہونا ہے حضرات گرامی توجہ فرماؤ حضرت عمر فاروق دا لنگوٹیا آ گیا لنگوٹیا یار آ گیا آپ دے کول تے بول کے آکھیا عمر میں نے پتہ چلیا تو وقت دا بادشاہ بن گیا وقت دا حکمران بن گیا ہے تے میں نے اے بھی پتہ چلیا ہے تو 22.5 لاکھ مربع میل دا کلہ ہی حکمران ہے تے آج انی بادشاہی کیمیں مل گئی تے عمر یاد ہی وہ بھی ایک وقت ہونا سی چھوٹا جا ہونا سا میں نے یاد ہے تے میں تیرا یار ہونا سا میں نے اے بھی یاد ہے اب لوگ فرماندے نے دانا دشمن چنگا تے آمد سنجن مندہ جڑا لنگوٹیا یار ہوندہ ہے ہوتے کڑا رب بچا کے رکھے اور داد کھول کے لگ چڑھ دا ہوندہ ہے تو سارا سامنے آپ دا لنگوٹیا بول کے آخدہ ہے عمر یاد ہی میں تیرا یار ہونا سا میں نے یاد ہے تینوں اے بھی یاد ہے کہ تو اونٹ چرانا جانا ہونا سا میں نے اے بھی یاد ہے عمر تینوں اے بھی یاد ہے تیرا اونٹ گما جانا ہوندہ سی فرمایا ہاں میں نے اے بھی یاد ہے تینوں اے بھی یاد ہے تیرا باپ تینوں خطاب کنہ ماردہ ہوندہ سی آکھیں میں نے اے بھی یاد ہے تینوں اے بھی یاد ہے تیرا اونٹ میں لب کے دیندہ ہوندہ سا تیرا اودوں ایک اونٹ گوا جاوے تیرے کو لبے آنا سی جاندہ تے آج 22.5 لاکھ مربع میل دی کلہ حکمران ہو کے کلہ بادشاہی ہو کے سارے نو سامبی بیٹھا تے کیویں سامبی بیٹھا ہے تے آپ بول کے آخدے نے میرا وقت بدل گیا ہن وقت ایسا آ گئے او تو تیرا یار ہی ہوندا سا اونٹ چران جانا سا اونٹ گواچ جاندا سی میرا باپ مینوں ماردا سی تو جی اونٹ لب کے دیندا رہیا میں تے اج پوچھنا
بادشاہی کی میں سنبھالی بیٹھا ہے تے آپ بول کے آخر نے میرا وقت یہ ہو گیا ہے او تو تیرا یار سا اج محمد عربی دا یار او تو تیرا یار سا تے اٹھ گوا لینا سا اج محمد عربی دا یار بنا تے 22.5 لاکھ مربع میل دا کلا ہی حکمران بنائی بیٹھا حضرات گرامی توجہ فرمایا جی مائی راس دے اندر ٹرتی جا رہی ہے راس دے اندر مائی دا ٹرل گیا تیل تو مائی روندی روندی آئی عمر بن خطاب دے کول تے آپ اس کے آختے ہیں ماں دی عمر دی حکمرانی دے اندر تسی رو رہے ہوتے اے عمر نو گل گوارا نہیں اے گل عمر نو گوارا نہیں تو ماں جی ہویا کی جے تو مائی بول کیا کھدیے وے ٹردیاں پترا اتھے جا کر ٹھیڈا لگا تے تیل سارا روڑ گیا تے تیل زمین نے سارا چوس لے آئے تو میں نو تیل دینا میرا واپس تو بول کیا کہ ماں جی آتا نا بیت المال دے ویچ تیل دے دوں تے آکھیں نا میں لوگاں دا یتیماں دا غریباں دا مسکیناں دا محق نہیں لینا میں اپنا ہی تیل لینا ہے آپ نے جڑے ویلے انہی گل مائی دی سنی تے ڈردے جا رہے ہیں اسے زمین دے اتے جا کے مائی دی گل سن کے اسے زمین دے اتے پیر دی اڈی ماری جڑے ویلے اڈی ماری بولے کہ آکھیا زمین تیل بار کر دے جڑے ویلے انہی گل ہوگی مائی دا تیل بار آ گیا آکھیا اماں جی تیل دیکھ لو مائی نے تیل بھر لیا تے بول کے آکھیا ماں جی بدو گل نہ کریا دے آج ہی دیکھ لو تیل پورا ہی ملیا بولے کہ آکھیں ماں جی باتوں گل نہ کریا دے میں نو آج جی تیل ویخ لو تیل پورا زمین نے کٹیا دے باہر حضرات گرامی توجہ فرمایا جے ایک کو بھی وقت آگیا کہ آپ ٹوٹتے ٹوٹتے جنگل دے اندر گئے جنگل دے اندر ایک کلی ہے اتھے ایک وڈیری جی مائی رہندی ہے آپ سمائی دے کول گئے تے ہون انہیں دسیا کہ میں عمر بن خطاب ہاں میں وقت بادشاہ ہاں حضرات گرامی توجہ فرمایا جے آپ سمائی تے کول گئے تے جا کے آکھیا ماں جی بڑیاں پکھاں تے فاقے پہ کٹ دے ہو تے ماں دی جڑا آ مدینہ دا حکمران عمر بن خطاب ہے او دے اتے راضی بھی ہو کہ نہیں راضی تے مائی بولے کیا کہ میں عمر دے اتے نہیں راضی آکھیا ماں جی ہویا کی آکھیا کل قیامت دا وقت آ لین دے میں عمر دا گریبان پکڑ لینا ہے میں سے جنگل دے اندر رہ کے پکھاں دے فاقے پہ کٹ نہیں ہو کہا حکمران ہے جنہوں میرا ہی خبری کوئی نہیں آج دے حکمران پوچھ دا ہی کوئی نہیں کسے نے او 22.5 لاکھ مربع میل دا حکمران ہوئے آج کسے کولے 1 مربع ہوئے 2 مربع ہوئے چودری کولوں تھی او دی اڈی زمین دے اتے نہیں لگ دی تھی او کلہ حکمران 22.5 لاکھ مربع میل دا کلہ ہی بادشاہ ہوئے تے مائی دی جا کے خبر لے رہے ہیں آکھیں ماں جی کی میں حدی ہو گے تے مائی بولے کہ آکھیں پترا 12 دینار دویں گا 12,000 دینار دویں گا تو میں پھر عمر دینار سورا کرانگی تے آپ نے دینار لے آکے مائی نو دیتے نا دینار مائی نو دیتے مائی خوشی ہو گئی مائی بولے کہ آخر یہ پترا میں عمر تیرا دی ہو گئی عمر تیرا دی ہو گئی میاں صاحب فرما دے نہیں آپ بولے کہ آخر دینا دین نبی دا اے بھئی دین نبی دا اے رانگ یتیمہ تے راوے تے کرلاوے اج ہووے کوئی عمر پیارا تے رو تے انو گل لاوے اج ہووے کوئی عمر پیارا تے روندے انو گل لاوے حضرات گرامی توجہ فرمایا جب مائی خوشی ہو گئی ہن آپ دیکھ دے نا بیت المال دیاں بکریاں چران جا رہے ہیں وقت دا حکمران ہے اج بندر ٹھنڈی سبحان اللہ پہ کرتے ہو میں تھوڑی گالیں واضح کر دے میں آپ ہی تھوڑا تھلے راکے پہ پڑھنا میری اپنی بھی بات ہوئی پئی ہے میں پہلے بھی عرض کی تھی کہ میری طبیعت رات دی خراب ہے میں پوری رات ستا بھی نہیں تے طبیعت الٹیاں کر کے مونٹنگ کر کے برا حال ہے تے آج جی میں تقریر قبول کرے جے اگلے جمعے پھر انشاءاللہ کسراں کٹ دے مانگے ساری تے بس ہن انج دے سبحان اللہ دئی جاؤ کہ میری طبیعت ٹھیک ہوئی جاوے آج پاویں کام تھلے ہوئے پاویں ہوتے ہوئے پاویں جے ہو جا بھی ہے برداشت کر کے آپ ہی سبحان اللہ بولی جاؤ ہاتھ چوک کے بولو سبحان اللہ بیت المال دیاں بکریاں چران عمر بن خطاب جا رہے ہیں وقت دا حکمران تے بادشاہ جا رہے ہیں
بکریاں چران جڑے ویلے گئے نا تو جا کے ہن اوتھے بکریاں چراندے دوپہر دا وقت آ گیا تے بکریاں نوں کھلا چھڑیا تے آپے ایک درخت دی چھاں تھلے تے انج سر دے تھلے رکھی باں تے باں رکھ کے سو گئے کوئی راوی لکھے دائے کہ انہوں نے ایٹر دا روڑا سر تھلے رکھ کے سرانا بنا کے تے سو گئے ہن آپ جڑے ویلے اوتھے سو گئے تھے آنکھ لگ گئی تے دوسرے ملک دا وزیر بشیر آیا انہوں نے دل دے اندر اے سی کہ انہوں نے نکے نکے بچے بھی عمر کو ڈر دے سانا کہ اے بڑا سخت بادشاہ ہے اے ہو جا بادشاہ ہے کہ انہیں ساری دنیا ہولی ہولی فتح کر لینا جی ادھے کو نہ ڈرے آتے انہوں وزیر آیا تو لوگاں پوچھے آکے توڑا وقت دا حکمران کتے ہوئے توڑا بادشاہ کتے تو لوگاں بولے کہ آکھے ساڑا وقت دا حکمران او بکریاں چارن گیا ہے وقت دا حکمران بکریاں چارن گیا ہے لوگاں کو لوگ پوچھے تو بچاندہ تو عمر فاروق دے کول گیا نا تے حضرت عمر فاروق ستے نے نال درخت نال اپنی تلوار لٹکائی ہوئی ہے تے انہیں ذہن دے اندر خیال آیا کہ اسی سارے اس عمر دے کولوں ڈرنے ہیں تے کیوں نہ آج عمر ستا ہے عمر دے کولوں بدلہ لے لئیے تے ایدھی عمر دی تلوار نال عمر نماز اللہ قتل دے شہید کر دیتا جاوے تلوار لے کے اگے جڑے ویلے ودیا نا تلوار لے کے اگے ودیا عمر بن خطاب نو مرن واسطے جڑے ویلے اگے وددا ہے تلوار اٹھا کے مرن لگدا ہے گھر دے وچوں دو شیر اگے آئی شیراں نو ویکھ کے ڈر کے نس کے بچ گیا یا بھی آواز آ گئی عمر غم نہ کری تو ساڑے دین دی راکھی کری جا اسی تیرے ستیاں تیری راکھی کری جانا بول کے آکھیں عمر غم نہ کر جتھے بھی تینوں پریشانی آوے تو بس دین دی راکھی کری جا اسی تیری راکھی کری جاواں گے اسی تیری راکھی کری جاواں گے حضرات گرامی توجہ فرمایا جے حضرت عمر فاروق منبر دے اوتے بیٹھ کے جمعہ دا خطبہ پہ دے رہے ہیں جمعہ دا خطبہ دینے راوی لکھتا ہے کہ اچانک پیچھے مڑ کے آخر دینے تے بول کے آخر دینے یا ساریت الجبل یا ساریت الجبل انہیں گل ہوئی واقعہ ختم ہو گیا جمعہ ختم ہو گیا وقت گزریا سارا وقت وہ بھی واقعہ کہ آپ نے ایک ساری فوجیاں دستہ بھیجا سی جنگ لڑن واسطے اس وقت دے حکمران دا جیسا آپ نے اس بادشاہی دا اس ساری فوج دا جڑا وڈا سفیر بنا کے بھیجیا سی او دا ناسی ساریا تے واپس آیا تے بول کر قدمہ میں جڑے کیا کہتا ہے اے عمر بن خطاب جے تواڈی آواز نہ آندی تے اسی تے مارے گئے سان تے آپ بول کے آکھدا یا ساریا تل جبل پہاڑ والا ویکھ پچھوں حملہ ہون لگائی پیچھے ویکھ حملہ ہون لگائی آکھیا تواڈی آواز سن کے میں پیچھے مڑ کے ویکھیا تے اساں کنٹرول پا لیا ہاری جنگ اسی جت کے تواڈی آواز دے نال ایک بندے نو خبر ملی تے پھر حضرت عمر فاروق دا لنگوٹیا آ گیا تے بول کے آکھدا عمر ہے میں سنیا تو ایتھے بیٹھ کے ملک شام وچ آوازاں بھیج لینا ہے ملک شام میں رچے وعدہ پیج لینا ہے تے اے آوازہ کی میں پیج لے آئیں تے آپ بول کے آخدن ہے میرا کوئی کمال نہیں آپ دلنگ اٹھ گیا بول کے آخدن پھر کمال کی ہے انی نظر کی میں ملی دوسرے ملک میں پیا بیکھنا ہے انی آواز کی میں ملی دوسرے ملک میں پیا سننا ہے بول کے آخیا بیرا بس وقت ایسا آ گیا ہے سرکار دی غلامی کر لئیے انہیں آواز بھی پچھا نہیں دی ہے ویخ بھی نہیں بول کے آخیا بیرا سرکار دی غلامی جدوں دی کیتی ہے انہیں دوسرے ملک آواز بھی پہنچا لئی دی ہے دوسرے ملک سننا بھی لئی دا ہوتا ہے حضرات گرامی توجہ فرمایا دے ہن آپ کیسا حکمران ہے آپ دے دور دے اندر ایک دریا سی تے او دریا چلدا نہ سی ہوندا او کیویں چلدا سی کہ لوکی اس دریا دے اندر ایک اپنی نوجوان لڑکی سن دے سن تے پھر دریا چلدا ہوندا سی آپ نو آ کے لوکاں نے عرض کیتی اے عمر بن فاروق کہ آ جڑا ساڈا دریا ہے تواڈی خلافت تو پہلا تواڈے حکمران بنن تو پہلا اسی کی کردے ساں کہ ایتھے ایک لڑکی سن دے ساں تے پھر دریا چلدا سی تے ہن دسو تواڈی حکومت آ گئی ہے تواڈی بادشاہی آ گئی تو ہن کی کرنا ہے تے آپ بول کے آکھیا آ جڑا میں خط لکھنا آ خط جا کے اس دریا دے اندر سٹ دے وہ خط سٹنا تواڈا کام ہے تے چلنا دریا دا کام ہے خط لیا خط لکھ کے دے دیتا اور راوی لکھ رہا ہے کہ راست کے اندر لگے جا رہے میں خط نو پڑھ بھی لیا خط جڑے میں سٹن دی دیر ہوئی ہے اجے میں خط سٹیا بعد میں دریا پہلے چل گیا ہے
پوچھیا گیا کہ اس خط دے اندر کی لکھیا سی؟ تو جڑا خط لے کے گیا سی تے او بول کے آخر نے اس خط دے اندر آپ نے لکھیا سی جے تے تو دریا چلنا ہے اپنی مرضی دے نال تے پھر اج تو بعد کدے نہ چلی، تے جے رب دی مرضی دے نال چلنا ہے تینوں میں عمر بن خطاب ہو کے وقت دا حکمران ہو کے تینوں آرڈر کرنا وا پھر انج دا چلدا قیامت تک کدے نہ رکی۔ راوی لکھدا پھر دریا انج دا چلے آئے اج تک یہ دریا کدے بند نہیں ہویا، اج تک کبھی دریا بند نہیں ہویا۔ حضرات گرامی توجہ فرماؤ، وقت آپ دی سیرت دا بیان کرتے کرتے گزر جانا ہے۔ ہن آؤ آپ دی شہادت دا کچھ رنگ پیش کرنا۔ مدینے دے اندر رہندے ہویاں ایک بندے دا غلام سی تے او غلام کام کردا سی چکی دا۔ آپ دی شہادت سنا رہے ہیں، چکی دا کام کردا سی تے چکیاں بنا بنا کے مدینے دے اندر لوکاں نوں ویچدا سی۔ لوکی او دے کولوں چکیاں لیندے او لوکاں نوں چکیاں ویچدا تے ایڈا کمال دا کاریگر سی کہ پورے مدینہ دے اندر صرف لوکی او دی ہی چکی لیندے ہوندے سن۔ اس آقا نے اپنے غلام دی شکایت لے کے حضرت عمر بن خطاب دے کول آیا تے آ کے عرض کی تھی اے عمر بن خطاب آ جڑا میرا نوکر ابو لولو فیروز ہے آ چکیاں بنا کے مدینہ دے اندر لوکاں نوں ونڈدا ہے ویچدا ہے تے میرا حق مینوں نہیں ویچدا، میرا حق میں نے پورا نہیں ادا کردا۔ تو آپ نے فرمایا آج تو بعد تو دے ذمہ لا دے کہ تو انہوں 100 دینار 100 درہم دینا کرنا ہے۔ انہیں جا کے انہوں انہیں گل آکھی، جدو انہیں انہیں گل آکھی تو او غلام ابو لولو فیروز حضرت عمر بن فاروق دے کول آ گیا تے آکھی عرض کی تھی اے عمر فاروق میرا آقا میرے اوتے ٹیکس لگاندا ہے تے آکھدا ہے مینوں روزانہ تو 100 درہم دینا کرنا ہے تو میں انہوں کتھوں دوا میرے کو انی کمائی نہیں ہوندی۔ آپ بول کے آخر دینا لانتیا جھوٹ نہ بول، پورے مدینے دے اندر تیرے نال دا کاریگر بھی کونی تے پورے مدینے اندر صرف تیری ہی چکی ویکھی جاندی تو کڈے آرام دے نال 100 درہم 100 دینار وچوں کڈ سکنا تو کیوں نہیں کڈ کے دے رہا؟ آپ نے انی گل آکھی تو انہوں بڑا غصہ لگا، اتھو غصے دے نال باہر نکلیا تے چلدا جا رہا ہے۔ حضرت عمر فاروق ایک دن گلی دے وچوں گزر جا رہے تھے اوہی ابو لولو فیروز ملیا آپ نو تے آپ بول کے آخر دیا حضرت عمر فاروق بول کے آخر دینے اے ابو لولو فیروز منو کمال دی چکی بنا کے دے تے ابو لولو فیروز بول کے آخر دائے میں تینوں انج دی چکی بنا کے دواں گا کہ اسے چکی جدو زمین تے چلے گی اسے زمین تے بھی آواز آئے گی تے عرشاں دے اتے بھی آواز آئے گی۔ آپ نو خبر ہوگی کہ انہیں منو دھمکی دیتی ہے کہ تیار ہو جائے میں تانوں قتل کر دے مانگا۔ آپ نے انہیں گل سنی تے گھر دے اندر آگے ایک دن رات نو آنکھ لگی تو اس خواب دے اندر کی ویکھ دینے کہ ایک سرخ رنگ دا مرغ ہے، اس مرغ آپ لیٹے ہوئے نے تے آپ دے ناف دے اندر چنیاں بیا ماردا ہے۔ ہن حضرت ابوبکر صدیق دا جڑا کرانا سی آپ دا ایک خاندان خواباں دی تعمیر نو بڑا کمال دا جاندا سی۔ آپ نے حضرت اسماء بنت ابوبکر نو پیغام بھیجیا کہ ایک خواب نہ ویکھیے اس خواب دی کی تعمیر ہے، اس خواب دا کی مطلب ہے۔ تے آپ نو خبر ملی کہ خواب یہ ویکھی گئی ہے کہ رات نو ستیاں پیا میں ویکھیا ہے سرخ رنگ دا ایک مرغ ہے وہ میری ناف دے اندر چنجاں پیا ماردا ہے تے ادھر پیغام یہ ملیا کہ عمر بن خطاب جو وصیت کرنی ہے کر لو، تھوڑی شہادت دا ویلا قریب آ گیا ہے، تھوڑی شہادت دا ویلا قریب آ گیا ہے۔ حضرات گرامی توجہ فرمایا جی ابھی وقت آ گیا اور تو عمر بن خطاب جڑے میرے شہید ہون دا وقت آ گیا، مسجد اندر آ گئے آنکھیں نماز پڑھان لگ دینے۔ ابو لولو فیروز گیا ہے انہیں کھنجر آپ دے پیٹ دے اندر ماریا، آپ دا پیٹ نو چاک کر کے چلا گیا، آپ دا خون نکلنا شروع ہو گیا۔ بھائی عمر تیرے تو صدقے جاؤں تینوں زخم بھی لگے نہیں، پیٹ سارا کٹ گیا ہے، پھر بھی حکم دے کے آکھیا صحابہ نماز پڑھاؤ میری خبر باتوں لے آ جائیں۔ اج بندے نو چھوٹی جنی تکلیف آ جاوے، اج لکی نماز لگے نہیں جاندے۔ عمر بن خطاب نو زخم لگے حکیم بلایا گیا، حکیم بولے کے آخر کی کھانا پسند کرو گے کی پینا پسند کرو گے؟ حکیم لانا لالاج پیا کر دائیں۔ آپ بول کے آخر نہیں میں نو فریض بنا کر دیتی جاوے۔ آپ نے نبید پیتی پیڑ دے وچ سوراخ ہوئے نہیں، پیڑ دے وچوں سارا کچھ باہر آ گیا۔ آپ نو دودھ پلایا گیا، دودھ بھی پیڑ دے وچ
بارے آ گیا آکھیا عمر بن خطاب جو وصیت کرنی ہے کر لو توڑی شہادت ویلا قریب آ گیا وہ بھی ویلا قریب آ گیا عمر بن خطاب نے آخری ہجکی لئی ہے عمر دی جان نکل گئی ہے میاں صاحب بول کے آخر دن ٹر گئے نے دلدار دلا دے تے بطنو چکا محرا اجڑی باسی نظری آوے کانٹ دیتی جد یارا صحابہ روئی جار نہیں آخری ویلے رو کے آخر لے او یار حوالے رب دے تے مل چار دنوں دے اس دن عید مبارک ہو سی اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے آپ نے آخری ہجکی لئی تو دنیا تو آپ دی جان نکل گئی اس دنیا فانی نو چھڑ کے چلے گئے آپ دی شہادت دیا خبرہ سرکار نے پہلے ہی دے دیا سرکار فرمایا عمر تینو ظلمن تو جبرن قتل کیتا جاوے گا سرکار ایک دن احد پہاڑ دے اتے بیٹھ کے بھی آپ نے فرمایا کہ اے احد پہاڑ ٹھہر جا تینو نہیں پتا تیرے اتے آج ایک نبی تے ایک صدیق تو دو شہید بیٹھے نے اس نبی تو مراد کملی والے آقا دی ذات سی اس صدیق تو مراد ابو بکر صدیق دی ذات سی اس دو شہیدہ تو مراد عمر بن خطاب دی ذات اس مانے غنی دی ذات سی اے آپ دی سیرت دا رنگے آپ نے عدل کر کے دسیا سرکار دا دین دے اندر اے نہیں دیکھیا کہ کوئی ماڑا ہے کوئی تگڑا ہے نا ان ہر ایک دی خبر لگے تے ہر ایک دنال عدل کیتا ہے آج سانے بھی چاہید ہے اگر اسی انہاں دی سیرت سننے ہیں انہاں دی سیرت پھر عمل بھی کرنا چاہید ہے اللہ تعالیٰ دے آگے دعائے کہ اللہ تعالیٰ جو سنیا سنایا اپنے بلند مقبول بارگاہ قبول و منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.